بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دا اپنا ولاگ تے اج دا اپنا دن۔ تے جیہڑے جیہڑے اپنی ویڈیو نویں دیکھن والے آ، اوہناں اگے گزارش اے کہ ساڈا چینل سبسکرائب کر دیو تے ویڈیو لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ نالے کمنٹ کر کے اپنی رائے دیندے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگدی۔ تے چلو جی، اج دا اپنا دن شروع ہو گیا تے اپنے کم کم کردے آں جا کے، تے نالے آپاں انشاءاللہ گپ شپ کردے رہاں گے تے نال اج دا ماحول دیکھدے رہاں گے کہ کی کی بندا اج، نالے تہانوں دکھاندے رہواں گے۔ تے تسیں ایداں ای اپنی سپورٹ جاری رکھو۔ جیہڑے جیہڑے ڈیلی ویڈیو دیکھن والے، اوہناں دا بہت بہت شکریہ دل توں۔ بہت خوشی ہوندی جدوں تسیں ویڈیو دیکھدے تے نالے کمنٹ کردے۔ تے چلو جی، ہن آپاں شروع کر لئیے اپنا دن تے ملدے آں فیر تہانوں۔ ماشاءاللہ جی، دیکھو نرما کداں کھڑیا ہویا۔ ایہنوں تقریباً پہلے چوئے نوں ہو گئے آ تے اج توں 8 یا 10 دن، تے اوہدے وچ وچ ماشاءاللہ دوبارہ دیکھو کداں کھڑیا آ۔ ایہہ کل پرسوں بارش ہوئی اے نا، اوہدی وجہ توں ایداں ہو گیا، نہیں تے چٹا سفید سی ماشاءاللہ۔ کھڑیا وی ہویا تے نال باقی پھل وی دیکھو کنا چکیا ہویا۔ اللہ پاک ایہناں دے نصیب کرے۔ کچھ دن پہلے وی آپاں دیکھیا سی، اودوں چگدے پئے سی تے اج فیر ہن ایہہ چگنے دے قابل ہو گیا تقریباً تقریباً۔ دیکھو ہن چھوٹا جیہا پودا وا تے ماشاءاللہ ٹینڈے دیکھو ایہنوں کنے لگے ہوئے۔ ایہہ ہوندا ایہدا کپاہ دا ٹینڈا۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ تے فی الحال نرمے the rate we سوہنا چل رہیا، باقی منڈی the rate ودھدا گھٹدا رہندا۔ تے آپاں ریٹ پتہ کر کے فیر تہانوں اپڈیٹ کراں گے کہ کپاہ دا کی ریٹ چلدا پیا۔ تے ماشاءاللہ سوہنی کھڑی ہوئی اے، چگنے دے قابل ہوئی پئی آ۔ تے چلو، اللہ پاک جنی ایہناں دی لاوے، کپاہ ایہناں دے نصیب چ کرے، ایہناں دی روزی ایہناں نوں دیوے، جیہڑی ایہناں نے محنت کیتی ہوئی اوہدا پھل ایہناں نوں ضرور ملے۔ ماشاءاللہ سوہنے بوٹیاں نے پھل چکے ہوئے آ۔ آہستہ آہستہ جیہڑے آہ کھلی جانے آ نا، ایہہ تے سکی جانے آ، تے نال آہ دیکھو نویں ٹینڈے آ جیہڑے لگے ہوئے آ، اوہناں نے کھڑی جانا۔ ماشاءاللہ۔ جیہدے جیہدے علاقے چ کپاہ دی فصل ہیگی تے اوہدی کی صورتحال آ، تسیں کمنٹ چ لازمی دسیو۔ تے جیہڑے جیہڑے شہر چ رہندے آ تے اوہناں نوں آپاں دکھاندے آں کہ کپاہ جیہڑی آ، ایہہ کداں چگی جاندی آ۔ بس آہ جیہڑے لگے رہندے نیں تے ایہناں دے وچوں وچوں روں ایداں دا کڈھی جانی آ۔ چلو، اللہ پاک خیر کرے۔ ہن آپاں کر لئیے اپنے کم۔ تے ایہہ سی تھوڑی جیہی اپڈیٹ کپاہ دی۔ ایہہ ہیگی آ نرما۔ نرمے دے وچ وی الگ الگ کمپنیاں دے الگ الگ بیج ہوندے آ۔ تے باقی ایہہ جیہڑا لگیا ہویا تہانوں دکھا دتا۔ چلو، باقی گل بات کردے آں بعد چوں، تے کر لئیے اپنا کم پہلے۔ اگ برسنا شروع ہو گئی آ تے ایسے اگ دے وچ فیر اسیں وی کم کرنا شروع ہو گئے آں۔ تے تقریباً ہلے 8، 8:30 وجے آ تے سورج سر تے پہنچ چلا۔ ایتھوں تسیں حساب لگا لو کہ کنی گرمی ہونی اے۔ ہاں جی، فیر گرمی جنی مرضی ہووے، کم تے کرنا ای کرنا۔ تے اپنا کم ہو گیا شروع۔ تقریباً 80% کم تقریباً ختم ہو گیا، تھوڑا بہت رہ گیا تے اوہ وی جلدی جلدی کر لئیے ختم۔ تے تقریباً ایس ٹائم 35 توں 36 ڈگری فی الحال شو ہو رہیا، ہلے 8 وجے آ صبح دے۔ تے اللہ خیر کرے، اج گرمی کافی زیادہ ہو جانی آ۔ تے ہلکی پھلکی ہوا چلدی پئی آ۔ تے دعا کردے آں کہ یا اللہ کوئی ہوا چلدی رہوے، جیہڑا تھوڑا جیہا سکون رہے۔ تے تسیں اپنے اپنے علاقے دی گرمی دے بارے لازمی دسیو کہ کی صورتحال آ۔ ساڈے تے تہانوں دکھا دتا کہ اگ برسنا شروع ہو گئی آ، تے لیکن ایہہ آ کہ وچ وچ ہوا چل جاندی آ، اوہدے نال تھوڑا جیہا سکون مل جاندا۔ اللہ پاک خیر کرے، جیہڑی اللہ پاک نے گرمی ہووے، سردی ہووے، دینی آ، اوہدی رحمت آ تے اوہنے دینی دینی آ۔ تے چلو، آپاں اوہنوں دل توں قبول کردے آں تے اپنے کم کم کردے آں۔ اللہ خیر کرے۔ چلو کم کم مکا لئیے، فیر باقی گل بات۔ اگر کسے نے جی تازہ تازہ بھنڈیاں کھانیاں تے آ جاؤ تے تہانوں دکھانے آں کہ بھنڈیاں ایتھے پک پک کے کڈیاں کڈیاں ہو گئیاں تے توڑیاں نئیں، کیونکہ کھا کھا کے اک گئے۔ جیہڑے بھنڈیاں بیج لیندے آ، اوہ فیر کھا کھا کے اک جاندے آ۔ ہن میں تہانوں دکھانا ایتھے جیہڑیاں بھنڈیاں اوہ جوان ہو کے کملیاں ہو گئیاں۔ آہ دیکھو، آہ دیکھو، ماشاءاللہ پہلوان بنیاں پئیاں۔ تے آہ سوہنا جیہا پھل وی تسی دیکھو بھنڈیاں دا۔ آہ لگیاں ہوئیاں تازیاں تازیاں چھوٹیاں چھوٹیاں، آہ ہیگیاں کھان والیاں۔ تے آہ جیہڑیاں زیادہ وڈیاں ہو گئیاں، ایہناں دے وچ بن جائے گا ہن بی پک کے، تے فیر ایہناں وچوں بی کڈھ کے اگلی واری واسطے رکھ لیا جاؤگا بیجنے واسطے۔ آہ ماشاءاللہ لگیاں ہوئیاں تازیاں تازیاں۔ تے آہ سارا بھنڈیاں دے بوٹے آ۔ تے اگر کسے دا موڈ ہیگا تازیاں تازیاں بھنڈیاں کھانے دا، تے آ جاؤ، تہانوں تازیاں بھنڈیاں توڑ کے دینے۔ تے آہ دیکھو، جیہڑی پرسوں بارش ہوئی سی، اوہدے نال امروداں دا بوٹا سی، سارا ٹیڈھا ہو کے گر گیا۔ ماشاءاللہ پھل سوہنا لگیا اتے۔ بارش کافی تیز سی تے ہوا وی نال تیز سی، اس کر کے بوٹا سارا گر گیا، ایہہ سارا لما پے گیا۔ بھنڈیاں دے بوٹے وی ایہدے تھلے آ گئے کافی سارے۔ آہ دیکھو ماشاءاللہ کنا سوہنا پھل لگیا ہویا ایہدے تے، لیکن ہلے سکیا نئیں کیونکہ ایہدیاں جڑاں ہیگیاں تھلے۔ ایہنے فی الحال گزارا کر جانا ایداں ای۔ اگر ایہنوں کوشش کر کے سدھا کر دتا جائے تے ایہنے ایداں ای صحیح ہو جانا۔ چلو جی، آہ بھنڈیاں تہانوں دکھانے آں۔ آہ دیکھو ماشاءاللہ کڈیاں کڈیاں ہو گئیاں پک پک کے۔ تے ایہناں دے وچ ہن بی بن گیا ہونا۔ ایہناں نے جدوں پک جانا نا، آہ سک جانا تے بی ایہناں دے وچ تیار ہو جانا دوبارہ بیجنے واسطے۔ چلو جی، آپاں ہن چلیے۔ پودے وی ماشاءاللہ دیکھو کڈے کڈے ہو گئے جی۔ فیر اج بارش دا تے گارے دا کر کے ریڑھی تے ہے نئیں سی، اس کر کے آپاں نوں سر تے لے کے جانے پے رہے آ۔ تے آہ پنڈ میری دیکھ لو تسی، تے ساہ چڑھ گیا ہویا کیونکہ گرمی آ۔ چلو آخری آ اپنا، ہن چلدے آں گھر تے جا کے دیکھدے آں مجھاں نوں پانی پلانا وا، اگر نہ ہویا تاں اوہناں نوں لے کے چلدے آں نہر تے، تے باقی گل بات کراں گے آپاں گھر جا کے۔ ہن ساہ کافی چڑھ گیا تے بولیا نئیں جاندا ٹھیک۔ 2 گھنٹے بعد باہر نکلی آں، گرمی اینی آ، ایہناں دا وی باہر نکلنے نوں جی نئیں کردا۔ چلو چل اوئے۔ تقریباً 2 گھنٹے ہو گئے آ، اتے 5-10 منٹ ہو ای گئے ہونے آ ایہناں نوں باہر کڈھدیاں کڈھدیاں، تے ہجے وی ایہناں دا دل نئیں سی کردا باہر آن نوں۔ چلو جی، ہن ایہناں نوں لجا کے بنھدے آں چھاویں تے فیر آپ وی تھوڑا جیہا سکون کردے آں۔ ہاں جی، ہن آپاں گھر آ گئے ویہلے ہو کے تے ہن نہا دھو لئیے، مجھاں نوں بنھ دتا چھاویں چھوویں۔ سر بڑا درد کرن لگ گیا تے ہن نہانے آں، نہا کے فیر تھوڑا جیہا آرام کردے آں۔ فیر جمعے the time ہو جانا، جمعہ وی پڑھنا۔ چلو چلدے آں، پہلے نہا دھو تے لئیے۔ جی، شام the time ہو گیا، کم the time. مجھ چو چو لئیے۔ اج توڑی وی لیان والی اے، توڑی لیا کے رکھنی آ۔ تے بارش دا امکان بنیا ہویا، شاید رات نوں بارش وی ہو جائے، اللہ خیر کرے۔ تے چلو پہلے جا کے مجھ تاں چو لیائیے۔ چلو فیر جی مجھ چونے آں جا کے، تے باقی جیہڑے کم کم رہندے اوہ کردے آں، تے فیر لے کے آنے آں توڑی، تے باقی اج دے کم فیر اینڈ۔ چلو جی، شام ہو گئی آ، بدل کافی بن گئے آ تے تقریباً مغرب the time we ہو چلا وا تے آپاں توڑی لیا کے رکھ دئیے، ہو سکدا کہ ہنیری نہ آ جائے۔ تے چلو اپنا اج دا ولاگ بس ایتھے تک، ہن آپاں کردے آں ختم۔ انشاءاللہ تہاڈے نال ملاں گے اگلی ویڈیو چ۔ امید اے کہ تہانوں اج دی ویڈیو وی پسند آئی ہوؤگی۔ تسی لائک کمنٹ کر کے لازمی دسیو۔ تے جیہڑے جیہڑے سبسکرائب کرن والے رہندے آ، اوہ سبسکرائب وی کر دیو تے نالے ویڈیو شیئر کر دیا کرو اپنے دوستاں نال، رشتے داراں نال، عزیزاں نال، تاکہ اوہ وی اپنے نال جڑ سکن۔ ہن لینے آں اجازت، انشاءاللہ آپاں ملاقات کراں گے اگلے ولاگ چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو۔ عید آن والی آ تے عید دے وچ اپنے آنڈھیاں گوانڈھیاں نوں وی شریک کریو، جیہڑے جیہڑے ہیگے آ اوہناں دا وی خیال کریو۔ چلو ہن دیو اجازت، میں ایتھوں پا لواں توڑی، آ گئی اپنی تڑ۔ تے ملاں گے اگلے ولاگ چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔